یا اللہ یا رحمان یا رحیم یا مقلب القلوب ثبت قلبی علی دینک یا رحم الرحمین یا مالک یوم الدین. ساری دعاؤں قبول و مقبول فرما. ماسٹر اقبال صاحب دے درجات بلند فرما. انہاں دے اہل خانہ کو انہاں دے اولاد کو صبر جمیل عطا فرما. انہاں دی اولاد کو آپس اتحاد اتفاق نال رہن دی توفیق عطا فرما. یا رحم الرحمین یا رب الرحمین اپنے پیارے حبیب دے صدقے ساری دعاؤں قبول و مغفور فرما. اے جڑا تمام کیتا گیا سا توفتاً ہدیتاً جناب رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی خدمت پیش کرنے اتھوں منظوری قبولیت دعا تمام انبیاء کرام اولیاء کرام اوصیاء کرام آئمہ دارین چودہ مزن پوائنٹن پاک تے وسط وسیلے نال ماسٹر اقبال صاحب کو ہدیہ کریں دیں انہاں دے درجات بلند فرما. جوار رحمت جنہ کو جگہ عطا فرما. یا رب الرحمین سارے دعاؤں قبول و مغفور فرما. اتھاں جڑے حاضر بیٹھے جنہاں دے والدین جنہاں دے بزرگ جنہاں دے اہل خانہ فوت تھی کہ انہاں دے سارے دے درجات بلند عطا فرما. یا رب الرحمین سارے دی دعاؤں قبول فرما. اللہم مغفر لنا ورحمنا وعافنا فی الدنیا والآخرات انک علی کل شیء قدیر. ربنا آتنا فی الدنیا حسنۃ وقنا عذاب النار وقنا عذاب جہنم وقنا عذاب القبر. اللہم صلی علی محمد وآل محمد. یا رب العالمین ساری دعاؤں قبول و مغفور. آمین آمین ثم آمین آمین. دعا فرما رہا جتنے احباب آئے بیٹھے اللہ نے نبیوت وغیرہ اور کمال نبیوت اور اللہ انہیں سب کی بخش سب کی منزل آسان کر. اے اللہ پاک سربی فاطمہ ایمان کر اللہ تیرا وقت آخر ہو گئے تیرے آقا دا دیدار نصیب ہو زمان میں کلمہ طیبات جاری ہو. لا الہ الا اللہ. جڑے کھانا کھانے بیٹھن وہ کھانا کھا کے نہیں آدمی کھانے پکاؤ. جڑے کھانے بیٹھن تسلی نہ کھا کے نہیں.